اس واسطے ذرا اس میں مختصر کر رہے ہیں. ایک مضمون کیڑا قرآن نے بیان کیتا؟ مقام محمد رسول صلی اللہ علیہ وسلم. دوسرا مضمون قرآن نے بیان کیتا اے جڑا عظمت والا نبی ہے، اے جڑا رفعت والا نبی ہے، اے جڑا مرتبے والا نبی ہے، اے جڑا مقام والا نبی ہے، اے جڑا شان والا نبی ہے، اے جڑا خاتم النبیین ہے، رحمت للعالمین ہے، شفیع المذنبین ہے. اس نبی نے امت نو پیغام کیڑا دیتا؟ یہ دوسرا مضمون جس نو میں عنوان دے ساں پیغام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور ایک قرآن نے سب تو زیادہ بیان کیتا اس مضمون. میرا نبی منوانا کیڑی گل چاہتا ہے، میرا نبی تسلیم کیڑی گل کروانا چاہتا ہے، میرے نبی دا اعلان کیا آئی، پیغام کیا آئی، میرے نبی دی تقریر دا عنوان کیا آئی. قرآن نے جگہ جگہ اس پیغام نو بیان کیتا. سورت فاتحہ دے وچ بیان کیتا ایاک نعبد ایاک نعبد، ہم تیری ہی عبادت کرتے ہیں اور ہم تجھ ہی سے مدد. اے میرے نبی دا پیغام. پھر اس کو پہلے سے پارے جوان کے بیان کیتا تریہ رکوع میں یا ایھا الناس اعبدوا ربکم، اور پوری کائنات کے لوگوں عبادت کرو تو صرف کس کی عبادت کرو؟ اے میرے نبی دا پیغام. پھر اس کو دوسرے سے پارے جوان کے بیان کیتا الہکم الہ واحد، تمہارا الہ ایک الہ ہے. بات اس کو تریہ سے پارے جوان کے بیان کیتا. آیت الکرسی شروع پہ ہوندی ہے اللہ لا الہ الا هو الحی لا الہ الا ہو. جگہ جگہ دے اس پیغام نو اللہ تعالیٰ بیان کر. پیغام کیا ہے؟ اس پوری کائنات کا الہ، اس پوری کائنات کا معبود، اس پوری کائنات کا مسجود، اس پوری کائنات کا حاجت روا، اس پوری کائنات کا مشکل کشا، نافع و ضار، غائبانہ پکارا سنن والا صرف اور صرف کون ہے؟ اللہ. اے میرے نبی دا پیغام ہے اور قرآن نے اس پیغام نو جگہ جگہ تے لا الہ الا اللہ. سورت محمد اس کیا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ. کہ میں نا علماء بیٹھے علماء بھی ہوں گے. فَعْلَمْ کا کہ میں نا جان لے. فَعْلَمْ کا کہ میں نا جان لے کہ أَنَّهُ لا الہ الا اللہ، جان لے کہ اللہ کے سوا کوئی الہ نہیں. بڑے قریب یہ باب ہے جان. اتھے مرد کلندر آیا، مولانا حسین علی نام پایا. پھر وہ قرآن دا مفسر بنے، ایسی تفسیر کی تھی قرآن دی کہ مزہ ہی نہ. فَعْلَمْ یہ معنی کرنے مفسرین جان لے، سمجھ لے اللہ کے سوا الہ کوئی نہیں. مولانا حسین علی پنجابی کی معنی کیتا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ، لا الہ الا اللہ نو سمجھ کے پڑھو. لا الہ الا اللہ نو سمجھ کے پڑھو. الہ کا مفہوم کے الہ کون ہوتا اس نو سمجھ کے. الہ وچ دو صفتاں دا ہونا ضروری ہے.
آ رہی میری الہ وچ کتنی صفتاں دا ہونا ضروری تے جس وچ دو صفتاں پائیاں ونجن او کے بندا جیندے وچ دو صفتاں منیاں ونجن اس نوں بندے کے من لیا بھاویں منہ نال آکھے تے بھاویں لا الہ الا اللہ پڑھدا رہے اس دیاں ضرباں لیندا رہے اگر یہ دو صفتاں کے ہور منیاں نا اس کے من لیا پہلی صفت الہ دی جیڑا کام تے جیڑا عمل تے جیڑی تعظیم میں کر رہا او من ویکھ رہا تے میں اس نوں نہ ویکھا پیا پہلی صفت وہ من ویکھ رہا تے میں اس نوں وہ عالم الغیب ہے وہ میرے حالات تو واقف ہے وہ میری پکار تو واقف ہے وہ میرے سجدے تو واقف ہے وہ میرے طواف تو واقف ہے وہ حجر اسود دے چومن تو واقف ہے احرام بنن تو یہ پہلی صفت ہے کہ عالم ہو گئے مولانا بیان میں کر رہا ایک واقعہ کہ جڑا عالم ہو گئے ہوتا اس وقت پتہ نہیں لگتا بھائی صبح دی نماز دا ٹائم ختم ہو رہا تے سورج بس سورج یا کرنا جگہ اس نوں تے جلے راتی بلال دے ذمے پہ لینے ہیں اس ویلے پتہ ہاں نہیں بھائی بلال نوں صبح جاگ نہیں آونی ایک پہلی صفت دوئی صفت ذرا سنیا ہے غور نال الہ دی کیڑی صفت او قادر ہے او قدیر ہے او مختار ہے او متصرف ہے او مرضیاں دا مالک ہے جنہیں چاہے کرے اس کا ہاتھ روکن والا کوئی نہیں ہے تو جو تہاڈی کراں گل سمجھ آ سکتا او قادر ہے او مختار ہے او چاہے نا تب بغیر خامن دی مریم دی جھولی ہری کر دے سبحان اللہ او قادر ہے او قدیر ہے او مقتدر ہے او چاہے نا تب بغیر خامن دے مریم دی جھولی ہری کرے تے مریم جلے تعجب کرے نا مولا تو آپ قانون نہیں بنایا کہ نر مادے دا جوڑا آپس نہ ملے اولاد پیدا نہیں ہوندی تو آپ قانون نہیں بنایا تے شادی میری کوئی نہیں ہوئی خامد میرا کوئی نہیں تے بدکارا میں نہیں انا یکون لی غلام پتر کنیے یہ جبریل کو پوچھنی پئی ہے پتر کنیے کالا کذالک اسی طرح کذالک لگے میں اسی طرح اردو ہی پتہ ہوئے نا اسی طرح تب دسنا پہندا جس طرح یہ کام اسی طرح ہو گیا جس طرح وہ ہو گیا کہ اللہ کی آخنا چاہتے ہیں اسی طرح مفسرین نے معنی کیتا اللہ آخنا چاہتے ہیں اسی طرح جن یہ تن بڑھایا سبحان اللہ تن نہیں بڑھایا تے تن بڑھانا سوکھا ہی تے تن نہیں بنا لیا تے مولانا حسین علی آخنے کذالک یہ جڑا کاف ہے نا کاف کذالک دا ایوے لے بیان الکمال کاف لے بیان الکمال یہ تو سمجھا اچھا یہ تو سمجھ آ گئی یہ کاف لے بیان الکمال بڑے پڑھے لکھے لوگ ہوئی اور مویا دے سر سمجھ آئے
تو ان کے پتہ بے قافلے بیان کمال کس کا کھادا جاتا ہے میں سم جیسا تے بات اپنی سبحان اللہ نے کہا کہ کتنے سبحان اللہ نکل دی ہن تو سبحان اللہ کتنے 5-6 بنے یہ سبحان اللہ قافلے بیان کمال دا معنی اے وے یوں ہی میں نے اسی طرح نہیں کیتا ہن میں نے کذالک دا کی ہو گیا یوں ہی کہ مطلب مریم شادی تیری نہ ہوئی ہوئے خامن تیرا کوئی نہ ہوئے کسی انسان تن ہاتھ نہ لائے ہوئے بدتر پتر دیویے ایو تا ساڈا کمال ہے ایو تا ساڈا کمال ہے یوں ہی مریم ایک قانون سادہ ہی ہے کہ نر مادے دا جوڑا نہ ملے نا اولاد نہیں ہوندی یہ میرا ہی قانون ہے لیکن آج میں قانون توڑ کے قدرت دا مظاہرہ کرنا چاہتا ہوں تے دنیا والیاں نوں سبق دینا چاہتا ہوں کہ دنیا دے ضابطے ٹوٹ جان اصول مک جان قانون ختم ہو جان ڈاکٹر کا بورڈ فیصلہ کرے اے مریض موت دے پنجے تو نہیں بچ سکتا اس عورت کو بچہ پیدا نہیں ہو سکتا اے ملزم پھانسی دے پھندے تو نہیں بچ سکتا دنیا دے قانون ضابطے قاعدے اصول ختم بھی ہو ونجے نا میرے دروازے تو نا امید نہیں ہونا کدی کدی میں قانون توڑ کے قدرتوں دے مظاہرے بھی شروع کر دیتا ہوں نا میرے دروازے تے پیارا الہ کون ہوندا اور جس دے کتنی صفتاں پائیاں پہلی صفت عالم علم دوسری صفت قدرت قادر ہوے مختار ہوے متصرف ہوے مرضیاں دا مالک ہوے خود اقرار کر رہے اپنی زبان نال خود اپنی زبان نال اقرار کر رہے قرآن نے اس نے اقرار نو ذکر کیتا رب انی وہن اللزم منی واشتعل الراس شیبا وامراتی آکر مولا میری ہڈیاں دی رس مک گئی مولا قوت شہوانی ختم ہو گئی مولا میری بیوی بانجے اتو 99 سال دیے میری عمر 120 سال ہے کوئی طاقت قوت نہیں تیجے مریم نو بند کمرے بے موسم پھل دے دیتے نہیں پتر لین دا موسم تا میرا بھی کوئی نہیں تے مولا بے موسم ہی پتر عطا کرتے رب حبلی من لدنک ذریتا طیبہ انکا سمیع الدعا کہندے کون منگے پیغمبر کی عمر کتنی ہے 120 سال ایس اولاد تو ساں پتہ نہیں کہ تو ڈیپو کھولے لاؤ تے جوڑیاں لاؤ ایک پیغمبر ہے اے وقت پیغمبر ہے زندہ ہے 120 سال دی عمر تے اولاد کوئی نہیں تے منگ رہا گر گرا رہا کس دے سامنے تے بس سانی اولاد واسطے گر گرانا چاہیے دا کہہ دے سامنے اللہ نے فرمایا میرے زکریا گھٹ منگے ہی نا جتنا دامن آئیا اس دے مطابق منگے ہی نا جتنی چادر آئیا اس دے مطابق پیر پھیلائے نہیں نا تو اپنے ظرف کے مطابق منگیا کہ میں اپنی رحمت کے مطابق دے نہیں مولا کتنی فرمایا پتر بھی دے سا پتر بھی دے سا آسمان تو نہ رکھ کے دے سا وڈا
وڈا ہو جاسی تو اس کے سر تے نبوت دا تاج بھی پوا دے سی. میں ہر تقریر وچ گل کرنا یارو ایک منٹ واسطے تصور کرو, ایک منٹ واسطے اصا میں واقعہ بیان کر لیا تو سن لیا, لیکن ایک منٹ واسطے ڈوب جاؤ اس واقعہ. بندے دی عمر 120 سال ہوئے, قوت مک گئی ہوئے, بیوی دی عمر 99 سال ہوئے, اتو وہ بانج ہوئے, اس 120 سال دے بڈھے نوں اللہ آکھے تین پتر دے سامنے, اس دی خوشی دی انتہا کوئی نہیں. کیا خوشی اور مسرت دی انتہا ہو سی جیلے اللہ نے آکھے ان تک پتر دیاں گے نام یحییٰ, پھر نبی بھی بنانا. کہ خوشی دی انتہا ہوئی. اتھے بھی پیغمبر نے آکھیا انا یکون لی غلام, مولا پتر کنیے میں دوئی شادی کر جوانے کرنے طاقتاں پلٹن کیا, مولا پتر کنیے. اتھے بھی اللہ کیا کالا کذالک کذالک یوں ہی تیری عمر 120 سال ہوئے, سر دے وال چٹے ہوئے, ہڈیاں دی رس مک گئی ہوئے, قوت شوانی ختم ہو گئی ہوئے, بی بی دی عمر 99 سال ہوئے, اتو بی بی بانج ہوئے, وات پتر دیویے. ایو تا ساڈا کمال ہے, ایو تا ساڈا کمال ہے. الہ وچ کتنی صفتاں دا ہونا دو. پہلی صفت عالم الغیب, دوسری صفت قدرت, قادر ہوئے, قدیر ہوئے. اللہ کی قسم ہے اگر کوئی دوسرے مسلک دا میرا بھائی, دوسرے مسلک دا میرا کوئی عزیز, میرا کوئی دوست, میرا کوئی بزرگ اتنے بیٹھا, میں بالکل خدا گواہ ہے میں باوضو ہوں اور میرے سامنے قرآن نہیں, میں خانہ خدا ہوں. میں پتہ کس نظریے میں آواز کرے نا, میں ضد کرنا, کسی کو ہٹ کرنا, نو کسی کو ساڑنا, رگڑا لانا, نو خدا کی قسم نہیں. میں صرف اس نیت میں آواز کرے نا کہ مولا جڑا توحید دا میٹھا میوہ سن چکھایا ہی, مولا انہاں لوگاں نوں ہی چکھا دے جڑے آج تک محروم تھے. اس لیے ایک بندے نے اگر ہدایت مل گئی نا, میری نجات واسطے کافی. تے میری یہ جڑی نیت ہے نا, اس کا من بڑی میری اجر بھی ہے. بڑے بڑے بندے من فون کیتے پیر ملکاں چوں, تو آڈی کیسٹ سنی تے اللہ سن شیخ تو بچا. ماشاءاللہ بڑے بڑے لوگ کئی کرتے بھی کون ہو سے, میرا نمبر ہی نہ کون ہو سے. نیت نیک ہے, اس سے کوئی دوسرے مسلک کا میرا بھائی, میرا عزیز, میرا دوست, میرا بچہ, سکول کا طالب علم, کالج کا پڑھے ہویا موجود ہے, ادھر غور نہ سنے. اللہ فرمایا پتر دے مانگے. اگو حضرت زکریا دن 16واں سپارہ سورت مریم تے پہلا تے میں ترجمہ کر لیں, لیکن میرے ترجمے تو میرے دوست بالکل اعتبار نہ کریں. وہ جو دوسرے مسلک سے میرے دوست ہیں میرے ترجمے سے اعتبار نہ کریں نا. گھر بنیے اپنے عالم دا ترجمہ اٹھاؤ. چلو کوئی بریلوی ہے تو بریلوی عالم دا چال ہے, شیعہ ہے تو شیعہ عالم دا چال. خدا دی قسم ہے اوہ ترجمہ کرے سی جڑا میں کر کے جاتا. سبحان اللہ ماشاءاللہ. اے نہیں پہ میں چونکہ چنانچہ اگرچہ مگرچہ یعنی کہ میں کبھی بھی نہیں کیتا اس کا یہ مطلب ہے, اس کا یہ مطلب ہے, اس کا یہ مطلب ہے نا. اتنے تو ایک دونی دونی تو دو دونی چار. بس جاؤ گھروں میں جا کے اٹھاؤ
पुत्र का होना ते मौला जेड़े पुत्र आवन वाला होसी कोई निशानी तो दस कौन पूछ रहा कौन पूछ रहा जेड़ा आलिमुल गैब होंदा घर दे विच बीवी है घर दे सहन विच बीवी है घर दे कमरे च बीवी है घर दे आंगन विच बीवी है घर दे बरामदे च बीवी है कोल हिक्के मंजी ते बीवी है ओ वत निशानियां पुछदा पुत्र कदा सी हजरत ज़करिया क्या मौला कोई निशानी दस मैंने भी पता लगे ना भाई पुत्र आने वाला अल्लाह ही वत गाड़ी निशानी दसी अल्लाह ने फरमाया जेड़े पुत्र आवन वाला होसी ना उस पुत्राए दिहाड़े पहले असां तेरी ज़बान बंद कर दी तू जिक्र करे से हम तस्बीह तकबीर जिक्र के करे से दुनिया दी गल ते जेड़े दुनिया दी गल करन तू ज़बान हो जाए ना बंद बस समझे भाई त्रीए दिहाड़े पुत्र आने वाला अल्लाह ने मसला समझाया ओए लोगों जिसकी अपनी जबान में अपने इख्तियार विच न होवे ओ पुकार दे लायक नहीं इलाह बनन दे लायक नहीं मैं चाहवां ता बोले ते जे मैं न चाहवां बोल भी ना सके जेड़ा एडा मजबूर होवे ओ इलाह बनन दे लायक नहीं इलाह बनन दे लायक होवे जेड़ा 120 साल दे बुढ़े नू 99 साल दी बांझ बीवी दे बचन विच औलाद दी नेमत अता सुभान अल्लाह इलाह ओ इलाह विच कितनी सिफतां होनी चाहिए इस विच दो सिफतां होने नो कौन होंदा इलाह भावे मुंह नाल आखे ते भावे ना आखे जिसनु आखने आलिम गैब एक कादिर मालिक उसनु के मान लिया इलाह दा मफहूम है असा कुरान दे तालिब इल्म खुदा दी कसम है मैं कुरान दियां 20 आयतां इस उते पेश कर सकदा कुरान ने इलाह दा इहो मफहूम कौन मैं दो त्रै हवाले दे देना घर बन के देख ले सूरत आल इमरान की इब्तिदाइया का पढ़ो एक हवाला सूरत ताहा की इब्तिदाइया का पढ़ो दो हवाले सूरत कसस की आयत पढ़ो रब्बु का यखलुकु मा यशाओ व यख्तार त्रै हवाले आयतुल कुर्सी पढ़ो सुभान अल्लाह आयतुल कुर्सी पढ़ो ओदे विच अल्लाह यो दो सिफतां जिक्र और भी सिफतां जिक्र कीतियां लेकिन ये दो सिफतां भी जिक्र की जे तुहाडे कोई बाज़ौक आदमी है शौक वाला आदमी है कुरान नाल उसनु रग़बत है तौहीद नाल उसनु प्यार है तब बंदे आदमी आदा वस सूरत नाम पढ़ ओ कीड़ी वाली सूरत उस मत हुद्दुद दी तकरीर पढ़ ओ जेड़ी सुलेमान दे दरबार विच कीती आई हुद्दुद भी ये दो सिफतां जिक्र करके आखे आई कि ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह इयो दो सिफतां हुद्दुद भी जिक्र अल्लाह दी इयो दो सिफतां लिख आलिमुल गैब भी हुआ ते मुख्तार कुल भी हुआ तो मेरी गल समझ आ कितने मजमून हो गया कुरान में दो पहला केड़ा मकाम मोहम्मद दूसरा केड़ा पैगाम मोहम्मद त्रीया मजमून जेड़ा कुरान में बयान होया ना वो ये बयान होया कि जेड़ी ये लड़ाई हुई मुशरिकीन मक्का ते मेरे नबी के दरमियान ते यहूदियां ते ईसाइयां ते मेरे नबी के दरमियान मुनाफिकां ते मेरे नबी के दरमियान मेरे नबी दे मुखालिफ ते मेरे नबी दे दरमियान जेड़ा झगड़ा होया 23 साल इस सच हार कौन गया ते जित कौन गया एदा अंजाम की होया अंजाम की होया शिकस्त कहना मुकद्दर बड़ी फतह तू हम किनार कौन होया जहन्नम दा सजावार कौन
جنت دا حقدار کون ہویا؟ کس دے بارے آکھیا گیا تبت یدا ابی لہب و تب، تے کہندے بارے آکھیا گیا رضی اللہ عنہ ورضوا عنہ اعد لهم جنات تجری تحتها الانہار۔ یہ کتنے مضمون ہو گئے؟ پیغام، مقام، انجام، کتنے؟ اللہ نے یہ تین دے تین موضوع سورت کوثر دیاں ترائے ایتاں وچ بند کر ہن تھوڑا جہا تھوڑا ٹیسٹ لے لیں، ٹیسٹ نقد ٹیسٹ ہن تو کچھ میں تمہیں پڑھا چھوڑیا ہن کو لے آئے وقت اس آیت وچ کیڑا مضمون بیان ہو رہا ہے؟ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ مقام محمد الرسول اللہ۔ کیڑا مضمون بیان ہو رہا ہے؟ ہم نے آپ کو کوثر لگے میں نا خیر کثیر، یہ خیر تاسا نال آیا نا، کوثر لگے میں نا، کوثر نے کثرت تو، کوثر کس تو؟ کثرت تو، اکثر، کثرت، اکثر، کثیر۔ ذرا غور نال سنائے میری گل، مزہ آ جائے تو سبحان اللہ کہہ، مزہ آوے تو اکثر، کثیر، کثرت، کوثر، شے نہیں ذکر کی بہوں دتا بہوں کیڑی شے بہوں دتی ہے؟ علم، معجزے، یار کیڑی شے بہوں دتی ہے؟ اللہ نے فرمایا ایک شے ہووے تو دساں، ایک شے ہووے تو دساں۔ میں تو اپنے نبی نو بہت ساری چیزاں کثرت نال بتاؤں۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، یہ ابو مفسرین نے، صحابہ نے کوثر تو مراد کی ہے، کچھ نے آکھا کوثر سے مراد ہے قرآن، ہم نے آپ کو کوثر دیا یعنی قرآن جیسی کتاب دی۔ کچھ نے آکھا کوثر تو مراد ہے حوض کوثر، وہ جڑا قیامت والے دیہڑے ملنا، ایک کوثر جنت دی نہر دا نام ہے، ایک جنت جو ہوتی ہے ایک نالے دے ذریعے اس حوض وچ گر رہی ہے، جڑا حوض ساقی میرے نبی نے بننا ہے۔ آپ نے فرمایا 50,000 سال دا دن، سورج قریب، زمین تپی ہوئی، کوئی سایہ نہیں، جس خوش نصیب نو میرے ہتھوں حوض کوثر دا ایک جام مل گیا نا، لم یزما ابدا، 50,000 سال تک پھر کبھی بھی پیاس محسوس نہیں۔ سارے متمنی ہے وہ کوئی نہیں، اللہ سن حوض کوثر کو سیراب کرے، آمین آمین۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا ایک کوثر رب نے دنیا دیتا تے دوسرا کوثر رب نے میدان معاشرے دینا۔ جیڑا کوثر میدان معاشرے دینا نا، اس کوثر تو پانی اوہ بندہ پیسی جس اس کوثر کو پانی پیتا ہو، جس اس کوثر کو پانی نہیں نہ پینا، اس کوثر کو بھی پانی نہیں۔ کوثر تو مراد قرآن، کوثر تو مراد حوض کوثر، کوثر تو مراد امت دی زیادہ ہونا امت دا، کوثر تو مراد مقام محمود، کوثر تو مراد لواء الحمد، کوثر تو مراد حوض کوثر۔ ایک پہلا مضمون ہے قرآن دا، کیڑا؟ مقام محمد۔ تھک گئے تسی؟ نہیں بالکل اختتام والے پاسے لے جانا۔ ہوں ذرا دسیا کیڑا مضمون بیان ہو گیا؟
فصلی لربک وانحر، نماز پڑھ اپنے رب کے لیے، وانحر، اور قربانی بھی کر اپنے رب کے لیے۔ کیڑا مضمون ہے؟ پیغام محمد رسول، پیغام محمد رسول اللہ۔ کیوں بھائی کدی کہ نماز بھی اللہ تو سوا کسی اور دی پڑھی، نہیں، قربانی بھی اللہ تو سوا کسی اور دی کی؟ یہ اللہ اپنے نبی کو کہڑا حکم دینا چاہتے ہیں؟ نماز پڑھیے تو رب کے لیے، اور قربانی کیجئے تو وہ بھی رب کے لیے۔ تھوڑے جے تو میرا تو توجہ کر سو، میں تو انشاءاللہ بڑی آسانی نہ سمجھا دے سکتا۔ یہ جڑی عبادت ہے نا، عبادت الہ دا میں نہ سا کردے ہیں معبود، تے معبود دا سا میں نہ کردے ہیں جس کی عبادت کی جائے۔ یہ جڑی عبادت ہے نا، اس دیاں صرف ترائے قسمیں نے، چوتھی عبادت دی کوئی قسم نہیں۔ آج ہر شہر ترائے ہوتے ہو کر رہی عبادت یا کل کتنی قسمیں؟ ایک عبادت ہے قولی، زبانی، یا اللہ میرے بیمار کو شفا دے دے، ایک عبادت ہے۔ شاباش شاباش بولو، مجھے رہائی دے دے، یا اللہ مدد، قولی عبادت ہے، کہہ دی لبیک اللہم لبیک لا شریک لک لبیک، کہڑی عبادت؟ لبیک لبیک یا رسول اللہ لبیک، اس کے مقابلے کرے یہ تو قیامت والے جڑے فیصلے ہونے سارے لبیک لبیک یا رسول اللہ لبیک، اس کے مقابلے کرے گیا لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک۔ یہ کیڑی عبادت ہے؟ زبان مارتا۔ ایک عبادت ہے جسمانی، بدنی، بدن نہ تعلق ہے، ہاتھ بننا،